جی، بسم اللہ، بھائی غلام مرتضیٰ صاحب، جناب محترم بھائی آصف ولی صاحب، جناب ملک طیب شبیر صاحب، خصوصاً تہاڈی نذر دوہڑا، پوری عوام دی نذر کہ میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا ہے۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ زاہد مٹھو صاحب، میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا ہے۔ او دورے واہ کے حل بے وسیاں دے اتوں غربت پھیر کرا چھڈیا ہے۔ تے متاں پاک انا مجروح ہووے، سامنے والے بھرا، بسم اللہ جی، بھائی شبیر صاحب، متاں پاک انا مجروح ہووے، دے سک نوں صبر دا پھا چھڈیا اے۔ اوئے اونوں قاصد ونج کے دس چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ چھڈیا۔ بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی بھائی غلام مرتضیٰ صاحب، بھائی آصف ولی صاحب، تہاڈیاں محبتاں، تہاڈیاں تاڑیاں دے کڑکار وچ۔ جس بندے دا تسی شام توں انتظار کریندے پئے ہو، کدی کوئی ڈھولا تے کدی کوئی ڈھولا، تہاڈیاں تاڑیاں دے کڑکار وچ اللہ دتہ فراز صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے جناب میاں اللہ دتہ فراز صاحب۔ اس توں بعد صرف چار بندے بھائی جان۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوہڑے پہ میرا چھوٹا بھرا ملک سخاوت عباس گوہر صاحب بہت اچھے سنا گیا۔ کوشش میں کرنی ہے بھئی اس توں چنگے سنائیں تے تاں ول گل بننی، ورنہ اوکھا کم ہے۔ جی ہاں سائیں۔ اللہ سیر، ہک دوہڑا میرے روح نال سن لے تے مڑ میں تہاڈے روح نال سناساں۔ اللہ سیر کرائی عرشاں دی، دے دے کے عزت تمام ہے۔ ہک نوکر دے نہیں چڑھن دیندا، ہک ہون نہیں دیندا شام ہے۔ واہ، واہ، واہ۔ ہک ہے نعت راج محمد دا۔ شاباش، شاباش۔ اوہدی نسل نوں ڈھیر سلام ہے۔ اوہدے کان فراز نہ سوچیا کر، اوہدی جتی دے ویکھ مقام۔ میاں جی، ملک نیاز صاحب، سائیں، حکم آہی اس گرمی وچ تھوڑا جیہا مسئلہ ہوندا ہے، آون جاگون تے مڑ دھمی بڑے۔ میرے چھوٹے بھائی ملک نیاز عباس دا، اوہدی حکم رد نہیں کر سکیا۔ سائیں حاضر ہویا، دو ترے دوہڑے تہاڈی بارگاہ چ، اگر ذہن ملے سو تو پنج چھ، نہیں تے دو تے مڑ میری مجبوری ہے۔ میاں جی، تہاڈی نذر دوہڑا پیا کرنا، اپنے بھتیجے میاں محمد علی دی نذر۔ میاں جی عرض کیتا ہے کہ پھکی پے گئی ہے روشنی تاریاں دی، پئے دیندن ککڑ اذاناں۔ پھکی پے گئی ہے روشنی تاریاں دی، پئے دیندن ککڑ اذاناں۔ پتھراں تے ڈھاندی شبنم پچھیا ہے، ستا کوئی نوں وجن دیوانہ۔ مہربانی، مہربانی جی۔ پتھراں تے ڈھاندی شبنم پچھیا ہے، ستا کوئی نوں وجن دیوانہ۔ میرے کول امانت ہے سجناں دی، میں دیونی ہے جند نذرانہ۔ ستا ویکھ فراز نہ بھا جاویں، اس ہول توں جاگدا رہنا۔ مہربانی، مہربانی سر، مہربانی سر۔ سائیں عرض کیتا کہ کوشش، تہاڈے نال وعدہ کیتا بھائی، کوشش کرنی کہ اس توں ول ہووے، تاں ہی تہاڈے نال گل بننی۔ سائیں عرض کیتا، میاں جی، میرا پتر نہیں لگ اپنے والا، تیرے نال گل ہے۔ میرا تیں نال، تیں پہ سنائی نا دوہڑا، گل ہی تیں نال۔ میرا غربت نال نکاح، بسم اللہ جی۔ ہاں۔ میرے واسطے یار بہت وڈا اعزاز ہے۔ میرے استاد مینوں آکھیا دوہڑا پڑھ پا۔ سائیں مہربانی۔ مہربانی جی، مہربانی۔ او یار، میرے واسطے بہت وڈا اعزاز ہے۔ میرے استاد مینوں آکھیا دوہڑا مڑ سنا، تاڑی مارو نا اس گل تے۔ مہربانی۔ استاد جی، تہاڈی جتی تے جی، کہ پھکی پے گئی ہے روشنی تاریاں دی، پئے دیندن ککڑ اذاناں۔ پتھراں تے ڈھاندی شبنم پچھیا ہے، ستا کوئی نوں وجن دیوانہ۔ میرے کول امانت ہے سجناں دی، میں دیونی ہے جند نذرانہ۔ ستا ویکھ فراز نہ بھا جاویں، اس ہول توں جاگدا رہنا۔ سائیں عرض کیتا کہ میرا غربت نال نکاح کوئی نہیں، گئی چھوڑ امیر ہو ونجنا ہے۔ میرا غربت نال نکاح کوئی نہیں، گئی چھوڑ امیر ہو ونجنا ہے۔ میں انشاءاللہ وس پونا ہے، اچی جا جگیر ہو ونجنا ہے۔ اچی جا جگیر ہو ونجنا ہے، جداں وسدا ویکھ فراز لیوئی۔ تیرا ٹھیک ضمیر ہو ونجنا ہے، تیں نفرت نوں دفنا چھڈنا ہے، میرے مگر فقیر ہو ونجنا ہے۔ مہربانی، مہربانی۔ سائیں۔ سگا بس توں کیہڑا آکھیا؟ میں پہلوں ہک چھوٹے بھرا دی تے مڑ وڈے بھرا دی، اس توں وڈے دی تے میرے توں دوویں چھوٹے۔ بھینی، او بھائی، ہیلو، او محترمو، میرا سوہنا، ناراض نہیں ہونا۔ ساڈے پوترے تے توں قتل کرنا ہے، میں ہتھ نہیں۔ اے نہیں یار، مہربانی۔ معذرت۔ لے جاؤ مہمان، لے جاؤ۔ لے جاؤ، لے جاؤ۔ اسی سائیں تہاڈی ویٹ کر لینے آں۔ سائیں، اپنے چھوٹے بھائی ملک سخاوت عباس گوہر دے حکم دی تعمیل کہ بھینی بھن نہیں تاڑیاں ملک مریسی، میرے دل گھبریندیاں وتنا۔ میرے دل گھبریندیاں وتنا ہے۔ ایدے مینوں ہجر فنا چا کرنا ہے، اودے توں جھنکیندیاں وتنا ہے۔ کداں ڈھان دی ڈھیلے راہ پئے ونجنن، ساڈے پیار پنیندیاں وتنا ہے۔ تینوں کون فراق مناون آسی، بھلا میں کوئی جیندیاں وتنا ہے۔ مہربانی سر، مہربانی۔ او میرے کول فی الحال اپنے کول ڈھیر ہے نا۔ سائیں، تھوڑا ہک یار حافظے والا بڑا مسئلہ ہے، ویسے پکا ہی ہن میں وداں۔ استاد جی، میاں صاحب، تہاڈی نظر، خصوصاً دوواں استاداں دی نظر، دوواں محترماں دی نظر، بھائی تیری نظر کہ حاجی صاحب، سائیں عرض کیتا ہے کہ توجہ بھائی، جنڈے اپنے ڈھول بھاونے ہوئے، اچی جاگ تے کھنن دا فائدہ۔ جنڈے اپنے ڈھول بھاونے ہوئے، اچی جاگ تے کھنن دا فائدہ۔ چوکھی ہوندی ہے پیڑ پہاڑاں نوں، متھے اپنے بھنن دا فائدہ۔ جتھوں دیگر کوچ دے حکم سنیون، اتھے بھینیاں بنھن دا فائدہ۔ پوری دل دی جدن فرہاد نہیں ہوندی، مڑ دل دیاں منن دا فائدہ۔ ملک نیاز دے حکم دی تعمیل کریندے ہاں کہ او میرا پوترو، ککے کپڑے والیا، کہ سجناں دی، تیرے نال گل ہے، سجناں دی، تینوں سدیا توں گیا نوں تئیں پیانا بھئی، سجناں دی سجن جائیداد ہوندن، اے بھرم تے بھول وی ہوندن۔ انہاں نال جہان تے جیون بندا ہے، انہاں نال ولول وی ہوندن۔ اے لازمی نہیں جو پھردے ہوون، کئی ہینے ڈھول وی ہوندن۔ انہاں باجھ فراز گزارے نہیں، پیسے کنجراں کول وی ہوندن۔ والسلام۔ میں سائیں، میں میاں فیصل دے حکم دی تعمیل کریندے ہاں کہ سجناں دی سجن جائیداد ہوندے نے، بھرم تے بھول وی ہوندے نے۔ انہاں نال جہان تے جیون بندا، انہاں نال ولول وی ہوندے نے۔ اے لازمی نہیں جو پھردے ہوون، کئی ہینے ڈھول وی ہوندے نے۔ انہاں باجھ فراز گزارے نہیں، پیسے کنجراں کول وی ہوندے نے۔ ملک نیاز عباس دے حکم دی تعمیل کہ تیتھے بخت جو ہوئے توں رکھ سکنا ہے، کدی کوئی ڈھولا، کدی کوئی ڈھولا۔ تیتھے بخت جو ہوئے توں رکھ سکنا ہے، کدی کوئی ڈھولا، کدی کوئی ڈھولا۔ میتھے ڈھاندا آن مصیبتاں دا، کدی کوئی شعلہ، کدی کوئی شعلہ۔ تیری کرن فراز زیارت آندا ہے، کدی کوئی ٹولا، کدی کوئی ٹولا۔ میرے نال حالات جو مخلص نہیں، کدی کوئی رولا، کدی کوئی رولا۔ بس۔